حضرت سیدنا صدیق اکبر آپ دا والد آیا ہے، آندا کملی والے آ تیرے صحابی ابو بکر نے مینوں تھپڑ مار دیتا ہے۔ میرے کملی والے ابو بکر نو فرماؤندے نے کی کیتا ای باپ نو تھپڑ ماریا ای۔ عرض کردا لجپالا تلوار کوئی نہیں سی، نہیں تے سر ہی وڈ دینا سی، انہیں جناب دی گستاخی کیتی ہے۔ میں پیو ویکھدا یا تیری ذات ویکھدا؟ تائیں ایک شاعر سچ بولیا وے، آندا سونے یار اگے ہستی جے یار مٹاونا یا نہیں، پھر توڑ دے کسبیا تسبیح نو، پھر توڑ دے کسبیا تسبیح نو، تینوں گرد پکاونا یا نہیں۔ سلطان العارفین سرکار فرماؤندے نے عشق دی گل اول جیڑا یارا عقل تو دور ہٹاوے، جدو عشق تماچا لاوے، لوگ اجانے او یارا متی دیونے، پر عاشق مت نہ